25 دسمبر کرسمس ڈے دا دن آ رہا ہے اور لوگوں دے اندر شامل نہ ہونا بڑے بڑے ایم پی اے کیک کٹ دینے بڑے بڑے ایم این اے جا کے کیک کٹیا جاندا ہے اور تو انو حقیقت اندر نہیں پتا یہ کیک کس چیز دا کٹیا جاندا ہے اسرا حضرات کرسمس ڈے دی اے جڑی مبارک باد دینا بھی حرام ہے مبارک باد لینا بھی حرام ہے ساڑھے نوجوانوں نو ساڑھے مسلمانوں نو نہیں پتا کیا کرسمس ڈے کنوں کیا جاندا ہے حضرات ہے جڑے عیسائی نے اے حضرت عیسیٰ علیہ السلام نو اللہ دا بیٹا سمجھ دے نے اونا دی پیدائش دے موقع تے اے کرسمس ڈے منایا جاندا ہے کرسمس ڈے دی محفل اندر جانا بھی حرام ہے ساڑھے عیسائی پائی اسی عزت کرنے ہاں اسی احترام کرنے ہاں لیکن یاد رکھے آرے رب دا قرآن ہے ساری دنیا دے مولویاں دیاں زباناں غلط ہو سکدیاں نے پیران دیاں زباناں غلط ہو سکدیاں نے رب کائنات دا اے قرآن غلط نہیں ہو سکدا اے مسلمانوں اللہ پاک نے قرآن اندر اس باب دا ذکر فرمایا اللہ دا قرآن فرمایا قل هو اللہ احد اے 30واں پارہ ہے ایدہ ترجمہ قل هو اللہ احد فرمایا کہہ دیو اللہ ایک احد ایک نو کیا جاندہ ہے اللہ الصمد فرمایا اللہ بے نیاز ہے لم یلد و لم یولد نہ اللہ کسے دا بیٹا ہے نہ ہی کوئی اللہ دا بیٹا ہے ولم یکن لہ کفوا احد وہ ہمیشہ تو کلا ہے وہ کلا روے گا وہ دی صفات اندر وہ دے کمالات اندر کوئی بھی شریک نہیں ہو سکتا حضرت عیسیٰ علیہ السلام اللہ دے نبی ضرور نے اللہ دے بیٹے نہیں ہو سکتے انہاں محفل اندر نہ جایا دے اور جتھے عقیدے دی گل آ جاوے اور بندے نو مرنا مٹنا بھی پہ جائے مٹ جاوے لیکن انہاں دیاں محفلان دے اندر اور ایک کرسمس ڈے دی مبارک دینا اسلام اندر جائز نہیں دے اسلام اندر ایدہ وجود نہیں دے اللہ الصمد اللہ کلا ہے قیامت آ سک دیئے اے سورج مغرب دی طرف نکل سکدا ہے زمین آسمان دا نظام ختم ہو سکدا ہے اللہ دا نہ کوئی شریک ہے تے بولو اللہ دا کوئی شریک ہو سکدا نہیں جے ہو سکدا او دیاں صفتاں او دے تک ہی رحم دیو او دے کمالات او دے تک ہی رحم دیو او وحدہ لا شریک ہے انہو علیم بذات الصدور اللہ دلم